بسم الله الرحمن الرحيم. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين يرمون المحصنات الغافلات المؤمنات بے شک جڑے لوگ بہتان بندے نے پاک دامن عورتاں تے الغافلات پولیاں پالیاں المؤمنات ایمان والیاں لعنوا فی الدنیا والآخرہ انہاں لوگاں تے لعنت کیتی گئی ہے دنیا دے اندر بھی تے آخرت والے دن بھی. وَلَهُمْ عَذَابٌ عظیم تے انہاں دے واسطے عذاب بڑا عظیم ہے. حمد و ثنا دے بعد تعریف اور برتری بزرگی دے لائق اللہ احکم الحاکمین رب العالمین دی ذات واحد ہے اور بے شمار درود و سلام آمین دلال صاحب شرف و کمال سید الکونین سید البشر سید ولد آدم میرے اور تساں دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی.
واجب الاحترام سامعین، اللہ احکم الحاکمین دی کتاب مبین دی سورت النور تساں احباب دے سامنے ایک آیت میں تلاوت کیتے ہیں۔ رب العالمین تو دعا ہے کہ اللہ اس دے مطابق صحیح بیان دی توفیق عطا فرمائے۔ 18 رمضان المبارک دائے عظیم الشان خطبہ جمعۃ المبارک اج میں مومنہ دی ماں زوجۃ النبی زوجہ رسول بنت ابی بکر میری مراد سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی عظمت، شان، بزرگی، فضائل، مناقب اور وفات دا تذکرہ کرنا چاہنا، کیونکہ ہر انسان دا حق بندے کہ وہ اپنی ماں دی عظمت نو بیان کرے۔ میری اور تساں دی امی جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ دی وفات حسرت رمضان المبارک دی 17 تاریخ نو ہوئی۔ اس حوالے دے نال میں اپنی امی دی وفات اور عظمت دا تذکرہ کرنے دی کوشش کرنا۔ دعا ہے کہ رب العالمین سانو اپنی اما جان دی عظمت نو محبت دے نال سننے دی توفیق عطا فرمائے۔ جنہ لوگاں نے میرے محبوب دا کلمہ پڑھیا، ساتھی بنے، جانثار کہلائے، انہاں نوجواناں اور مرداں تو ہٹ کے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھنے والیاں جانثاران اسلام دے وچوں اہم ترین شخصیات اور اہم ترین ہستیاں پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں ازواج مطہرات، اللہ والیو، پھر انہاں بیویاں وچوں بھی ایک بیوی، ایک زوجہ محترمہ کہ جدی کے عظمت اور شان بیویاں وچوں زیادہ ہے، انہاں دا نامی اسم گرامی سیدہ عائشہ صدیقہ سب پڑھو رضی اللہ تعالی عنہا۔ کون عائشہ صدیقہ؟ پیغمبر دی محبوبہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا۔ کون عائشہ صدیقہ؟ میری جان اور میرا ایمان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا۔ کون عائشہ؟ بنت صدیق بنت ابی بکر رضی اللہ تعالی عنہ دی صاحبزادی،
سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، اللہ والیو صدیقہ کائنات رضی اللہ تعالی عنہا افضل ترین مومنات، مسلمات، غافلات، محسنات، انہاں دے وچوں انہاں دی عظمت شان ہے۔ اللہ رب العالمین اپنے کلام حمید کے اندر اعلان فرما رہے ہیں، بھئی میری یہ گزارش ہے کہ توجہ دے نال خطبہ جمعۃ المبارکہ سماعت فرمایا جائے، بالکل انہماک اور ذوق نو مد نظر رکھ دے ہوئے میری طرف توجہ دے نال گوڈے چھڈ کے تسی بھی روزہ رکھے ہے تے الحمدللہ میں بھی روزہ رکھے ہے۔ میں اپنے دل دی تمنا اور محبت کا اظہار کرنا چاہنا کہ میں اپنی امی دی عظمت اور شان بیان کراں تے تسی اپنی امی دی عظمت تے شان سنو، نہ کوئی میرے ثواب اندر کمی آئے تے نہ تہاڈے درجات دے اندر کمی آئے۔ اس واسطے اللہ دا قرآن توجہ نال سماعت فرمانا ہے اور اپنی ماں دی شان و عظمت نو اس طرز نال سننا ہے کہ مینوں دوبارے کہن دی ضرورت نہ پوے۔ اللہ رب العالمین اپنے کلام حمید کے اندر اعلان فرما رہے ہیں، رب العالمین فرماندے نے کہ اے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، سونیا اپنی زبان نبوت اعلان فرما دیو۔ رب العالمین جی کی اعلان کرام فرمایا، ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا فی الدنیا والآخرہ وَلَهُمْ عَذَابٌ عَظِیمٌ۔ یہ ایتاں نا اس موقع دے اوپر نازل ہوئیاں نے جدوں کہ دشمنان اسلام نے، منافقین دی جماعت نے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا دی با حیات با عزت چادر نو داغدار کرن دی کوشش کیتی، اور لوگاں دیاں نظراں اندر ہی نہیں بلکہ پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں نظراں دے اندر امی عائشہ صدیقہ دی عزت اور عظمت نو کٹان دی کوشش کیتی، پر پروانےوں جنہ دی عزت دا رکھوالا رب العالمین ہوئے اونا دی عزت اور عظمت کدے بھی آنچ نہیں آ سکتی۔ اللہ اللہ، ارے کون عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا کہ جنہ دا تعلق ایسے گھرانے دے نالے، ایسے خاندان نالے کہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دا والد محترم جناب ابو بکر صدیق میرے پیغمبر دا سب تو پہلا یار تے صحابی ہے۔ امی عائشہ کون ہے کہ جنہ دا ویر حضرت عبد الرحمن رضی اللہ تعالی عنہ پیغمبر علیہ الصلوۃ والسلام دا جانثار تے صحابی ہے۔ عائشہ کون ہے کہ جنہ دا دادا ابو قحافہ وہ بھی میرے پاک پیغمبر دا صحابی ہے۔ پڑھو رضی اللہ تعالی عنہ۔ ارے عائشہ کون ہے کہ جنہ دی امی ام رومان وہ بھی میرے پاک پیغمبر دی صحابیہ ہے رضی اللہ تعالی عنہا۔
گویا کہ امی عائشہ نو عظمت حاصل ہے کہ آپ دے خاندان دیاں یعنی کہ 4 پشتاں او پیغمبر علیہ الصلوۃ والسلام دی صحابہ کرام دے وچوں نے اللہ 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 دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی پہلی زوجہ محترمہ سیدہ خدیجہ اس جہان فانی وچوں کوچ فرما جاندیاں نے فوت ہو جاندیاں نے تے اسے سال دے اندر ہی پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا غم گسار چچا ابو طالبی جہان فانی وچوں فوت ہو جاندا ہے تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اس قدر غم آیا ہے اس قدر دکھ پہنچے ہے کہ تاریخ دے اندر یہ سال غم والا سال مشہور ہو جاندا ہے کہ پیغمبر دی زوجہ اور پیغمبر علیہ الصلوۃ والسلام دا چچا فوت ہو گیا ہے ایک غم والا سال ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو بڑیاں پریشانیاں آئیاں نے حالات ناسازگار ہو جاندے نے اس عالم دے اندر سیدہ خولہ رضی اللہ تعالیٰ عنہا تشریف لے آندیاں نے سونیا میں تواڈے واسطے 2 رشتے پسند کر کے آئیاں ایک لڑکی کواری ہے تے ایک لڑکی شادی شدہ بیوہ ہے محبوبہ انہاں دوواں وچوں جیدے نال تسی چاہو شادی فرما لو تاکہ تواڈے غم نو رب العالمین امن دے اندر تبدیل فرما دے تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرما دے نے خولہ کیڑیاں کیڑیاں لڑکیاں نے تے خولہ فرما دیاں نے جیڑی لڑکی شادی شدہ ہے او دا نام سودا بنت زمع رضی اللہ تعالی عنہا تے جیڑی کنواری ہے بنت صدیق اکبر دی بیٹی عائشہ ہے پڑھو رضی اللہ تعالی عنہ تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنے آنگن دے اندر ویکھے آئے اپنے گھر اندر نظر ماری ہے کہ ننی مونی بیٹی فاطمہ نظر آ رہی ہے کہ جیدی امی سیدہ خدیجہ فوت ہو گئیاں نے تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنی ننی پیاری بیٹی فاطمہ دا خیال کر دیا ہویا شادی شدہ عورت دے نال شادی فرمائی ہے یعنی کہ سودا بنت زمع دے نال شادی فرما لی ہے اللہ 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 اور کچھ عرصہ گزرے تے میرے پاک پیغمبر نے عائشہ دے نال بھی نکاح فرما لیا رضی اللہ تعالی پڑھو رضی اللہ تعالی آج دے جمعے اندر میرا دل تاں ٹھرے گا چونکہ تسی اپنی ماں دی عظمت سن رہے جے تے رج کے رضی اللہ تعالی عنہ پڑھنا ہوئے گا پڑھو رضی اللہ تعالی رضی اللہ تعالی عنہ دراصل میرے ابو بکر دیاں چند خواہشاں سن چند تمناواں سن چند دلی مراداں سن چند ارادے سن کہ جڑے ابو بکر دے اللہ نے پورے فرمانے سن سبحان اللہ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اس طرح کر کے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سامنے آندے تے آندے نے سونیا میریاں دلی 3 تمناواں نے میریاں دلی 3 مراداں نے میریاں 3 خواہشاں نے تے جے کر پوریاں ہو جان آندے نے محبوب جی میریاں 3 خواہشاں نے کنیاں میرے 3 دلی ارادے نے اگر پورے ہو جان فرمایا صدیق کیڑیاں خواہشاں تے کیڑے ارادے نے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرماندے نے محبوب جی پہلی خواہش میری ایوے میرا دلی ارادہ پہلا ایوے کہ مال ابو بکر دا ہوئے اشارہ تواڈا ہوئے مال ابو بکر دا ہوئے
آرڈر تواڈا ہوئے تے صدیق ایک ایک کر کے قربان کردا جائے سونیا صدیق اپنا مال تواڈے حکم تے نچھاور کردا جائے اے میرے ابو بکر دوسری کیڑی تیری خواہش ہے جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے محبوب جی دوسری میری خواہش اے چہرہ تواڈا ہوئے تے اکھاں صدیق دیاں ہوئن چہرہ تواڈا ہوئے اکھاں صدیق دیاں ہوئن صدیق نہ ویندا تھکے تے نہ زیارت کردا اکے اے میرے ابو بکر تیری تیسری خواہش کیڑی ہے تیسری تمنا کیڑی ہے میرے ابو بکر فرماندے رضی اللہ تعالی عنہ پیارے بیٹی ابو بکر دی ہوئے تے منکوہا تہاڈی ہوئے پروانیوں کنی عظمت اونا لوگاں دی کہ جنہ دیاں بیٹیاں پیغمبراں دے نکاواں اندر آ گئی ہیں اللہ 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 آندے نے پیارے بیٹی صدیق دی ہوئے تے زوجہ تہاڈی ہوئے بیٹی میری ہوئے تے بیوی تہاڈی ہوئے اللہ اے خواہشاں سن میرے ابو بکر دیاں رضی اللہ تعالی عنہ تے پھر میرے اللہ نے او بھی وقت لے آندے نے کہ میرے ابو بکر دی پہلی خواہش پوری ہو جاندی پہلی تمنا اور پہلا جیڑا ارادہ ہے میرے ابو بکر دا پورا ہو جاندہ ہے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اس طرح کر کے اپنے جانثاراں دے اندر تشریف فرمانے تے فرمایا پروانیوں مال دی لوڑے پیسیاں دی لوڑے جنگ تے جان ہے جہاد تے جان ہے آؤ ذرا اللہ دے راستے اندر اپنا مال خرچ فرماؤ نا پروانے اٹھ گئے ایک ایک کر کے چلے گئے نے اپنی اپنی وسعت دے مطابق اپنی اپنی ہمت دے مطابق اور اپنی اپنی توفیق دے مطابق جانسارا نے اسلام پیسے لے کے آ رہے نے چندہ لے کے آ رہے نے تے عمر بھی دھوڑ کے چھال مار کے چلے گئے تے نال نال راہ اندر جاندیاں اپنے نال گلاں کر دے جاندے نے تے آندے نے عمر پیارے آج موقعی عمر آج موقعی کہ آج تو صدیق تو نیکیاں دے اندر اگے واد سکنا ہے اللہ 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 اے جذبات نے اے شوق نے اے محبتہ نے اے عمر آج موقعی کہ آج تو صدیق نالوں نیکیاں دے اندر اگے واد سکنا ہے اللہ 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 عمر نے نا اس طرح کردہ ماحول ڈٹھا بکھیا تے ایک پانڈ بنی تے لیا کے میرے مصطفیٰ دے سامنے ٹیر فرما دین دینے تے میرے صدیق بھی دوڑ کر کے گئے نے تے کار اندر نظر ماریے تے سب کچھ لے آئے نے تے ایک سوئی بھی کار اندر نہیں رہن دیتی سبحان اللہ کار دے اندر ایک سوئی بھی باقی نہیں رہن دیتی بلکہ سارا سامان اٹھا کے لے آئے نے تے میرے محبوب فرماندے نے پیارے عمر کی لے کے آئے میرے عمر فرماندے نے سونیا کار دا ادھا سامان لے کے آیا اے پیارے ابو بکر تو کی لے کے آئے میرے ابو بکر فرماندے نے سونیا سارا سامان کار دا لے آگے تواڈے قدماں دے نشان آور کر چھڑے آئے او میرے ابو بکر کار اندر بھی کو چھڑ کے آئے ہو کہ نہیں میرے ابو بکر فرماندے نے سونے اللہ دا پیار چھڑ کے آیا ماں یا تواڈی محبت چھڑ کے آیا ماں باقی سب کچھ لے کے آ گیا ماں گویا کہ میرے ابو بکر سمجھ گئے اس زندگی دا پتہ نہیں انہاں ساواں دا بھروسہ نہیں جیڑی میرے دل دی خواہش تے ارادہ ہے میں اپنے ہتھاں دے نال پوری کردا جاواں اللہ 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 پہلی تمنا جناب ابو بکر دی پوری ہو گئی کہ مال ابو بکر دا تے کار اندر ایک سوئی بھی نہیں رہن دیتی سہارا ہی لے آندا ہے تے اے عظمتہ جناب ابو بکر پا گئے پڑھو رضی اللہ تعالی
ہن مائی دا لال قیامت تک کوئی ایسا پیدا نہیں ہو سکتا کہ جیڑا گھر اندر ایک سوئی بھی نہ چھڈے تے سب کچھ اللہ دے رستے وچ قربان کر دے. اللہ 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 رب العالمین نے او بھی وقت لے آندے کہ میرے ابو بکر دوسری تمنا پوری کرنا چاہندے نے. اس انتظار اندر نے کہ او تمنا کدو پوری ہوئے. وقت آیا دوپہر دا ٹائم ہے, گرمی شدت دی ہے, گرمی بڑی تیز ہے, تے ایک آن والا مکے دے بازار اندر چلدا آ رہے ہے. انہاں نے اپنے چہرے تے کپڑا پایا ہوئے ہے, چہرہ وہ لیٹے چھپایا ہے, تے ایک آن والا جلدی دینی میرے ابو بکر دا دروازہ کھٹکھٹاندا ہے. آندا ہے ابو بکر لگدا انجے اج کوئی ہستی تواڈے گھر اندر آنا چاہندی ہے. میرے ابو بکر سمجھ گئے کہ دوپہر دے ویلے کوئی آ سکدا ہے تے میرا کوئی اپنا ہی آ سکدا ہے, میرا کوئی خلیل تے یار ہی میرے گھر اندر آ سکدا ہے. دروازہ کھٹکھٹایا جاندا ہے. میرے ابو بکر نے دروازہ کھولے ہے تے میرے پاک پیغمبر جلدی دینی اندر تشریف لے آندے نے. نال فرمایا ابو بکر اگر گھر اندر کوئی تیسرا بندہ ہے وے اونوں الگ کر دیتا جائے. میرے ابو بکر فرماندے نے سونیا ایک میں گھر دے افراد نے تے میریاں دو بیٹیاں اسماء تے عائشہ نے رضی اللہ تعالی عنہم, اور کوئی بندہ گھر اندر اور موجود نہیں. تے میرے پاک پیغمبر فرماندے نے ابو بکر اللہ نے مینوں مکہ چھڈن دا حکم دے دیتا ہے, رب العالمین نے ہجرت کرن دا حکم دے چھڈے آئے. تے میرے ابو بکر فرماندے نے محبوب جی اے تا حکم تانوں ہے ساڈے واسطے کی آرڈر ہے. فرمایا ابو بکر جڑے رب نے مینوں ہجرت دا حکم دیتا ہے او رب کہہ رہے سونیا کلے نہیں جانا بلکہ اپنے یار نو ابو بکر نو نال لے کے جایا. سبحان اللہ, ابو بکر نو نال لے کے جایا جے. تے امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے میں ایک گلاں سنیا کر دی ساں کہ کدے کدے بندے دیاں اکھاں دے اندر خوشی دے آنسو بھی آ جایا کر دے نے, غم دے تے آنسو آیا ہی آیا کر دے نے, پر کدے کدے خوشیاں دے آنسو ہی آ جاندے نے. اج میں اپنے سامنے اپنے ابو نو روندیاں ویکھ لے آئے کہ جدو انہاں دا نام آسمان تے گونجے آئے کہ رب العالمین فرما رہے نے کہ سونیا تسی بھی جانا ہے تے نال تواڈے یار ابو بکر نے بھی جانا. گھر چھڈ کے جانا ہے. تیاریاں شروع ہو جاندیاں نے, ہجرت دیاں تیاریاں شروع ہو جاندیاں نے. تے اس دوران ایک اور بڑا پیارا لمحہ آیا کہ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آرام کرن دی نیت دے نال سو گئے نے. رات دی تاریکی ہے تے خواب دے اندر جبریل امین تشریف لے آندے. دعا کرو اللہ سانوں میں کوئی خواب دکھائے نا تے کوئی اچھی امید والا ہی دکھائے. جبریل امین تشریف لے آئے نے. انہاں دے ہاتھ اندر ایک ریشم دا ٹکڑا ہے, ریشم دا ٹکڑا ہے. ریشم دے ٹکڑے اندر ایک تصویر پہ گئے, ایک تصویر بندے. جبریل امین نے اس طرح کر کے ریشم دا ٹکڑا کھولے تے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سامنے فرما دیندے نے. نال فرما دے نے پیارے آ جیڑی تصویر ہے, آ جیڑی فوٹو ہے, اے دے نال تواڈا نکاح ہوئے گا. دنیا اندر بھی تواڈی اے بیوی ہے تے کل قیامت نو جنت دے اندر بھی بیوی ہوئے گی. اللہ اللہ اللہ. ایک دن گیا, اگلا دن آیا, جبریل امین پھر تشریف لے آئے. اگلا دن آیا, جبریل امین پھر تشریف لے آئے. جدو نکاح ہو گیا نا
تے پاک پیغمبر اسلام فرمایا عائشہ 3 دن جبریل رب العالمین دے ذریعے تیری فوٹو میرے سامنے کر دے رہنے تے جبریل فرما دے رہنے کہ انہاں دا نام عائشہ ہے، انہاں دے ابو دا نام ابو بکر ہے تے اے تواڈی زوجہ ہے، یہ تواڈی بیوی رضی اللہ تعالی عنہ۔ لمحات آئے نے، ہجرت دا ٹائم آیا تے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام واسطے ابو بکر نے 2 سواریاں تیار فرمائیاں، 2 سواریاں، ایک پیغمبر دی ایک صدیق دی، تے پیسے کدے نے؟ پیسے ابو بکر دے نے، پیسے ایک سواری پیغمبر واسطے خریدی ہے تے ایک اپنے واسطے تیار فرمائی ہے تے امی اسماء امی عائشہ دونوں بہناں نے لگتے کچھ سامان تیار فرمایا ہے، پیک فرمایا ہے تے دوویں ساتھی اللہ دے رستے اندر پہلی ہجرت فرما کر کے چل پیندے نے۔ غار دا لمحہ ہے، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اس طرح کر کے غار دا نظارہ فرماندے نے کہ غار دے اندر کچھ چیزاں نے، کیونکہ پرانی غار کوئی آلنے وغیرہ کوئی چیز بھی خطرناک ہو سکتی۔ میرے ابو بکر کے جیڑے خادم دی حیثیت رکھ دینے، سبحان خادم دی حیثیت رکھ دینے، اپنی چادر پکڑی اونوں پھاڑے چادر نو، سبحان انہوں آدھے خدمتاں، انہوں آدھے غلامی رسول میں جان بھی قربان ہے۔ چادر پھاڑی چھوٹے چھوٹے ٹکڑے فرمائے، غار نو صاف فرمایا تے اپنے رانا نو اپنے پٹا نو پیغمبر واسطے صوفہ بنا چھڑے، پیغمبر علیہ الصلوۃ والسلام واسطے فوم بنا لیتا ہے۔ غار اندر بیٹھ جاندے نے، آندے نے محبوب جی آؤ تشریف لے آؤ۔ خادم نے غار نو سیٹ کر چھڑے، مکان نو سنوار دیتا ہے تے آؤ اندر آ جاؤ۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام اندر آئے نے، رستے دی تھکاوٹ سفر لمبا طے فرمایا، پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو نیند چوکے آ رہے نے، فرمایا صدیق میں لیٹنا چاہنا، میں آرام کرنا چاہنا۔ پیارے ہو آج جڑا صوفہ لگا ہے خادم نے تواڈے واسطے ہی لگا ہے، سبحان اللہ۔ اے انتظار ہے میرے ابو بکر نو کیڑا موقع ہوئے کہ اللہ میری اگلی تمنا بھی پوری فرما دے وے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے صدیق دی گود اندر اپنا سر رکھ لے تے میرے پاک پیغمبر اپنا سر صدیق دی گود اندر فرمایا رکھے آئے تے آپ سو جاندے نے تے میرے صدیق نظراں لگا کے پیغمبر دے چہرے نو تکی جا رہا ہے۔ اوے کدے خواب اندر ہی محبوب دیاں زیارتاں مل جان، آمین پڑھو۔ اور زیارت دا موقع آیا تے کنجوسی نہ دکھاؤ، میرے صدیق زیارت فرما رہے نے، یہ ہوئی لمحات ہوندے نے کسے دی دعا قبول ہو جائے، دعا فرماؤ اللہ کہدے پیغمبر دیاں زیارتاں خواب اندر ہی فرما دے وے۔ میرے صدیق ایویں سمجھو گھنٹہ نہیں 2 گھنٹے نہیں، تمنا سی کہ پیغمبر دا چہرہ ہوئے تے اکھاں صدیق دیاں ہون تے صدیق ویندا ویندا نہ تھکے نہ اگے۔ اللہ نے او بھی خواہش پوری فرما دیتی، رب العالمین نے او بھی تمنا پوری فرما دیتی ہے تے وقت آیا لمحہ آیا، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ابو بکر دی بیٹی حضرت عائشہ دے نال نکاح فرما لے۔ نکاح
7 سال دی عمر اندر فرمایا تے رخصتی دا جدو ویلا آیا میری امی دی عمر 9 سال دی ہے. امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا پیغمبر دے گھر اندر آ گئیاں نے. میں تے بڑا کھلا چوڑا مطالعہ کرن دی کوشش کیتی ہے کہ مومنہ دی ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا جس گھر اندر تشریف لے آئیاں نے اس گھر دا جڑا مکان جی دی چھاتے اس طرح کر کے بندہ انہوں ہاتھ لگا سکدا سی تے جیڑی چھاتے اے دا لینڈر کھجوراں دے پھنڈیاں نال تیار کیتا گیا ہے. اس گھر دیاں جیڑیاں دیواراں نے اینوں مٹی دے نال لمب دتا گیا ہے. اس گھر اندر جیڑا سامان پیا ہے ایک پانی والا برتن ہے, ایک آٹا گھننے والی کنالی ہے, ایک امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی چار پائی ہے, ایک امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا واسطے جناب بستر تے ایک تکیہ لگایا گیا ہے. اس تکیے اندر جناب روئی نہیں بلکہ پٹھے نے چھال پر کر کے تکیہ بنایا گیا ہے. یہ گلاں ساریاں مسلمان بیبیاں نو یاد رکھنیاں چاہیے دیاں نے. اللہ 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 آپ آئی گھر دے اندر پاک پیغمبر صلوات و سلام دی زوجہ بنی, منکوہا بنی, بیوی بنی, زوجہ بنی, مومنہ دی ماں بنی. کون؟ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا مومنہ دی ماں. تے میرے پاک پیغمبر نے اینی محبت فرمائی گویا کہ محبت دی آخری سیڑھی پر فرمان دیتی. اینا پیار اینی محبت اے دا مطلب اے نہیں کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام نو باقی بیویاں نال تعلق نہیں سی یا آپ ونڈ کر لگ گیا نعوذ باللہ. عدل کا ترازو نہیں سی قائم فرماندے. عدل بھی قائم ہے, ترازو بھی بالکل ٹھیک ہے, انصاف بھی بالکل صاف ستھرا تے سیدھا ہے, حق حقوق اندر بھی کمی نہیں فرمائی. پر اللہ دے سامنے ایک ہاتھ ٹک کے التجا ضرور فرمائی. کیوں بھی جاگ رہے ہو نا, سن رہے ہو نا امی دی شاد رضی اللہ تعالی. پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اللہ دے سامنے ایک دعا ضرور فرمائی. دعا کیڑی کی؟ فرمایا رب العالمین جی باقی ہر شے میں تقسیم کر سکنا پر جدوں عائشہ دی محبت دی واری آندی ہے میں عائشہ دی محبت دے اندر کمی نہیں کر سکدا. اس بارے مینوں سوال نہ کیتا جائے. فرمایا اللہ مینوں سوال نہ کرے, اس معاملے کے اندر میں سوال نہ کیتا جائے. اللہ کون؟ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا. سیدنا عمر بن عاص پڑھو رضی اللہ تعالی عنہ آئے. آدھے نے سونیا ایک چھوٹا جا سوال ایک عرضیے پیاریا پیش کرو. آدھے نے ذرا دسیا جے ساری دنیا دے وچوں تانوں کیدے نال زیادہ پیار تے محبت ہے؟ فرمایا مینوں عائشہ نال پیار, عائشہ نال محبت ہے ساری دنیا وچوں. آندے نے محبوب جی میں پوچھیا اے وے مرداں وچوں کیدے نال بہتا پیار ہے؟ تے میرے پیغمبر فرماندے نے کی فرمایا؟ ابو بکر نال رضی اللہ. آندے نے میں نام لیندا گیا تے میری خواہش اے سی کسے لسٹ اندر ساڈا بھی نام آ جائے پر مینوں خاموش ہونا پیا. پر میرے محبوب نو ہر ایک نال ایک تو ود کے محبت تے پیار سی. اللہ اللہ اللہ. ارے کون؟ عائشہ رضی اللہ تعالی عنہا فرما دیاں نے جدو اسی کٹھے بیٹھ کے کھانا کھانے ہاں اللہ سانو بھی جڑے جوڑے بنے نے انہاں نو آپس اندر کٹھیاں بیٹھ کے ایک برتن چ کھانا کھان دی توفیق عطا فرمائے. ایک بے حیائی نہیں. اج جویں مسلمان دا ذہن بن گیا خاون بیوی بچیاں دے سامنے کٹھا ہو کے نہ کھان, بے حیائی ہے. اے لفظ اندر ہی بے حیائی ہے جڑا بندہ ہے بولدا ہے. ہاں جی اسلام تے محبت پسند دین
فرمایا جدو اسی اکٹھیاں بہ کے کھانا کھانے ہاں تے جیڑے برتن اندر پانی میں پینی ہاں اللہ دے پاک پیغمبر فرماندے نے عائشہ ذرا مینو برتن تے دکھاؤ نا اس مقام تے منہ رکھ کے تسی پانی نوش پانی مشروب کیتا ہے پانی پیتا ہے اس جگہ تے محمد بھی منہ رکھ کے پانی پینا چاہندا ہے صلی اللہ علیہ وسلم اینا پیار اینی محبت الگرد میرے پروانے ہو قرآن دیو برادران اسلام اے محبتاں مکیاں نہیں اے پیار ختم نہیں ہوئے بلکہ چل دیاں ایسا لمحہ پیش آگے آئے اللہ دے پاک پیغمبر علیہ السلام رب العالمین نے جدو فتوحات دا سلسلہ ہوئے مال آ رہے ہیں غلام آ رہے نے لونڈیاں آ رہی نے درم و دینار آ رہے نے زمینہ مربع رب العالمین نے مسلمانہ نو جہاد دے ذریعے عطا فرمائے نے ساریاں بیویاں آگے اس طرح کر کے بیٹھ جاندیاں نے کوئی آندیے سونیا ہن مال واوے سانو کوئی حویلی بنا دیو کوئی مکان ہی بنا دیو کسے نو جوڑے لے کے دے دیو کسے نو سونے دا ہاری بنا کے دے دیو کسے نو درم و دینار ہی دے دیو کسے دے خاتے کوئی باغ ہی لگا دیو پر میرے محبوب دے اوپر گلاں بڑیاں پاریاں گزریاں نے بڑیاں مشقت والیاں باتاں گزریاں نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام اپنیاں بیویاں تے ناراض ہو جاندے نے غصے ہو جاندے نے تے میرے پاک پیغمبر علیہ السلام اس طرح کر کے عائشہ دے حجرے دے نال ایک بالا خانہ ہے آپ او دے اوپر تشریف لے جاندے نے ادھروں اللہ دا کرنا ایسا ہے میرے پاک پیغمبر علیہ السلام اونٹنی تو گرے تے آپ دے پیر نو موچ آ جاندی ہے مروڑا لگ جاندا ہے پیر زخمی ہو جاندا ہے جدوں میرے پاک پیغمبر علیہ السلام بالا خانے تے تشریف لے گئے نا مدینے دے اندر کوہرام مچ جاندا ہے شور بپا ہو جاندا ہے ہر طرف غم دی لہر دوڑ جاندی ہے صحابہ اپنے مقام تے پریشان نے ازواج مطہرات اپنے اپنے گھراں دے اندر آنسو بہا رہی نے صحابہ دے دل اندر ایک گل آئی ہے کہ شاید اللہ دے پیغمبر نے اپنیاں بیویاں نو طلاقاں دے دتیاں غم دا لمحہ مسجد نبی اندر کوہرام آسمان دیاں لہراں اللہ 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 کسی اندر کوئی جرت نہیں کہ پیغمبر دے سامنے جا کے عرض کرے سونے ہو کیوں ناراض ہو گئے کیوں انہیں غصے ہو گئے ہو کہ جنہ دے بغیر اسی ایک لمحہ بھی نہیں کٹ دے گلی اندر بھی چاہتے مسجد اندر بھی چاہتے باہر بھی چاہتا نے کہ اسی اپنے محبوب دیاں زیارتاں ہر ویلے پائیے ہر ویلے کریے جناب عمر فاروق رضی اللہ تعالی اوپر گئے ہمت کی تھی کہہ لگے سونے آیا کہ تسی اپنیاں بیویاں نو طلاقہ دے دیتی ہیں فرمایا نہیں تے اگلی گل نہیں کیتی اوتھے پوڑی تے کھوکے نہ آندے اللہ اکبر لوگوں پریشانیاں ختم ہو گئیاں اللہ دے پیغمبر اونجی ناراض ہوئے نے طلاقاں نہیں دتیاں اللہ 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 دن گزرے 29 دن گزر جاندے نے تے میرے پیغمبر بالا خانے تو تھلے تشریف لے آئے تے جیدے نال سب تو پہلی ملاقات ہوئی ہے او دا نام عائشہ رضی اللہ تعالی تے میری امی سبحان اللہ ایک ایک دن گنے آئے شمار فرمایا ساڑھے تے چلے جاننا تے اللہ جاندا ہے پوچھنا پہندا میں کنے دن بعد آیا انیاں کو ساڑھے جوڑے اچ محبتاں نے حالہ یہ نہیں ہونا چاہیے بیگ مات نو
بیویاں نو ہر لمحے دعا اندر یاد رکھنا چاہیے اپنے خاوندان آندیاں نے سونیا بلکہ حدیث اندر الفاظ موجود جی آندے نے سونیا میری امی فرماندیاں نے میں تاں ایک ایک دن شمار کیتا ہے اجے 29 دن ہوئے اجے 29 دن ہوئے نے ایک ایک دن میں شمار کر کے گزارے محبوب جی اجے تے مہینہ ہی پورا نہیں ہویا تسی پہلا ہی تشریف لے آئے فرمایا عائشہ گل سن لے مینوں فکر ہے مینوں بڑا فکر ہے کیونکہ رب دے قرآن دا فیصلہ بڑا سخت آ گیا ہے فیصلہ بڑا مشکل آ گیا ہے تے میں ارادہ کیتا ہے ایک دن پہلا ہی جا کے اپنیاں بیویاں نو اطلاع دے دیواں عائشہ اگلی گل اے وے کہ مہینہ 29 دا وی ہوندا ہے تے مہینہ 30 دا بھی ہویا کر دے تے رب العالمین دا میسج اور پیغام سب تو پہلے سنے تے مومنہ دی ماں سیدہ عائشہ صدیقہ نے سنے رب العالمین فرما رہے نے یا ایوہ النبی قل لازواجک ان کنتن تردن الحیات الدنیا وزینتها فتعالینا امتعکن واسرحکن سراحا جمیلا وَإِن كُنتُنَّ تُرِدْنَ الْحَيَاةَ الدُّنْيَا وَزِينَتَهَا اللہ لا فرمایا اللہ دا حکم ہے تے عائشہ کان کھول کے گل سن لیں فرمایا جلدی نہ کریں تے اپنے ماپیاں نال مشورہ کر لیں اپنی امی نال مشورہ کر لیں اپنے ابو نال مشورہ کر لیں تے اپنی طرفوں جواب نہ دیں آندیاں نے سونیا گل تے سناؤ کیڑی فرمایا اللہ فرما رہے نے محبوب جی اپنیاں بیویاں نو کہہ دیو کہ اگر تسی دنیا دا مال چاندیاں ہو پھر آؤ اسی توانو زینت نال نواز دینے مال دے کے اسی توانو طلاقہ دے دینے تے اپنے اپنے گھراں دے اندر چلیاں جاؤ وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ فرمایا اگر تسی اللہ نو چاندیاں اور اللہ دے حبیب رسول نو چاندیاں تے آخرت دے اوپر تہاڈی نظر ہے پھر آؤ پھر توانو ایویں غربتاں دے اندر رہ کے گزارے کرنے پین پھر تواڈے چولہاں چ ایویں ہی ایک مہینہ بعد آگ جلے گی پھر ایک کھجور کھانی ہوئے گی تے پانی پینا ہوئے گا تے اللہ دا شکریہ ادا کرنا ہوئے پھر ایویں ہی زندگی گزارنی پوے گی اللہ آندیاں نے سونیا بھلا اے بھی کوئی گل مشورے لین دی ہن اس گل دے مگر میں امی کول جاواں مشورہ لواں کہ میں اور سونا لواں کہ اللہ دا رسول لواں میں اپنے ابو نو جا کے آکھاں کہ جنہ سارا مال ہی تواڈے تے قربان کر چھڈیا محبوب جی اے گل نہیں اسی اللہ نو رکھنا ہے اللہ دے رسول نو رکھنا ہے تے ساڈی نظر آخرت دے گھر جنت دے اوپر اسی جنت چاہنی ہے تے کہن لگیاں محبوب جی اے گل کسے ہور بیوی اگے نہ کرے پتہ چل جائے گا کہ عقل مندی کس اندر ہے فرمایا عائشہ مینو اللہ نے مہربان بنا کے کلیا ہے سختیاں والا بنا کے کلیا آپ نے ساریاں بیویاں جا کے دستا کہ عائشہ دا اے جواب جے تو تہاڈا کی جواب ہے دسو ساریاں جمع ہو گئیاں ساریاں نے معافی منگی توبہ کیتی تے ساریاں کہنے لگے سونیا اسی اللہ تے اللہ دے رسول نو چاہنیاں اسی انہاں رکھنیاں تے ساڈا مطالبہ جنت ہے اسی دنیا دی زینت نو پسے پشت ڈالنیاں دنیا دی زینت نو اسی اپنے قدماں دے اندر رودنیاں اسی اللہ تے اللہ دے رسول نو پسند کیتا ہے کون امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اللہ اکبر کبیرہ
مومنہ دی ماں صدیقہ کائنات محبوبہ محبوب رسول صلی اللہ علیہ وسلم بنت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ چھوٹیاں جیاں سن تھوڑی جی عمر سی جدو میرے صدیق گھر اندر مسجد بنا کے قرآن پڑھتے سی نا ادو اجے امی عائشہ دی عمر تھوڑی جی ایویں سمجھ لو 6-7 سال دی تے آندیاں نے کہ میں ادو اپنے ابو کو سنتی ہوندی سا او پڑھدے ہوندے سی اللہ دا قرآن بل الساعۃ اضحیٰ و امر، یعنی کہ بچپن دے اندر ہی اللہ دا قرآن یاد کرنا شروع فرما دیتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ موقع ایسا ہے کہ پاک پیغمبر علیہ السلام میدان جہاد نو جا رہے نے، قرآن دادی فرمائی تے نام امی عائشہ دا نکلے تے امی عائشہ نال چل پیندیاں نے۔ جدوں واپسی دے لمحات آئے نے رستے اندر پڑاؤ فرمایا سو جاندے نے تے ادھر آرام محبوب علیہ السلام آرام فرما رہے نے، گود امی عائشہ صدیقہ دی تے امی عائشہ صدیقہ دا ہار گم ہو جاندہ ہے رضی اللہ تعالی۔ صحابہ اکرام ہار دی تلاش اندر نکل گئے تے امی جان دے والد محترم جناب صدیق اکبر بھی ہار دی تلاش نکل گئے، ہار نہ ملیا، بسیار کوشش فرمائی کہ صدیق نو غصہ آ گیا تے آگے نا اس طرح امی عائشہ نو نا باب سن او بیٹی اے ککھ دے اندر کچوکا ماریا، عائشہ اے تو کی سانو ویر پایا ہے کہ تیرا ہار گم ہو گیا، ادھروں نماز دا ٹائم لنگیا جاندہ پیا نا پانی سانو مل رہا ہے، اسی تیرے ہار نو لبن پھرنے ہیں۔ انی گل کر کے چلے گئے۔ امی عائشہ فرماندیاں نے میری گود اندر نبوت آرام فرما رہی سی، نہیں تا میں ابو دے نال آپ جا کے ہار تلاش کر دی۔ میری گود اندر نبوت آرام فرما رہی سی، میں ہلی نہیں، میں کھسکی نہیں، درد برداشت کر لیے۔ انی دیر نو ماں بیدار ہوئے تے اللہ دا قرآن پڑھ دے بیدار ہوئے۔ فرمایا فَإِن لَّمْ تَجِدُوا مَاءً فَتَيَمَّمُوا صَعِيدًا طَيِّبًا۔ او صدیق پریشان ہون دی لوڑ نہیں، اگر پانی نہیں ہے گا تے تسی تیمم کر لو تے نماز پڑھ لو، اللہ نے امت آسانیاں فرما دیتیاں۔ ایک صحابی دوڑدا آیا، صدیق یار پریشانی کا دی، جدوں بھی ساڈے اوپر کوئی مشقت دا لمحہ آیا رب العالمین نے تہاڈی وجہ کر کے ساڈے تے ترس فرمایا تے نرمیاں کر دیتیاں۔ سبحان ما ھذا اول برکت یا ابی بکر، یہ تہاڈی کو پہلی برکت نہیں، اس تو پیچھے بھی اللہ نے تہاڈی وجہ کر کے بڑیاں آسانیاں پیدا فرمائی۔ اللہ دے محبوب علیہ الصلوۃ والسلام غزوہ بنی مصطلق واسطے تشریف لے گئے نے تے امی عائشہ صدیقہ اپنی بہنا حضرت اسماء دا ہار مستعار لے کے آئیاں نے، ادھارا لے کے آئے جویں عام عورتاں دی عادت ہوندی نا، کوئی شے نہ ہوئے گوانڈن کولو لے لی تے امی عائشہ نے اپنی بہنا کولو ہار لے لیا۔ اللہ دا کرنا ایسا ہویا قضائے حاجت نو گئیاں، ہار گم ہو گیا تے جدو اپنے حوض دے اندر آئیاں گلے اندر ہاتھ ماریا، ہار گم میں فکر پہ گئی، ہار میرا نہیں، ہار تے ادھارا لے آئے، حوض چھڑیا تے ہار دی تلاش اندر آپ ہی نکل گئیاں میں تے تلاش کر دیا نا واہ ٹائم لگ گیا۔ ادھر پیغمبر علیہ السلام نے کوچ دا اعلان فرمایا، چلو بھئی چلو۔ صحابہ اکرام امی عائشہ فرماندیاں نے کہ میری عمر بھی تھوڑی سی تے میرا کوئی وزن بھی اینا ہے نہیں سی، میں کمزور تے لاغر سا، جسم پتلا سی، لہذا صحابہ نو پتہ نہ چلیا، انہاں حوض تے کپڑا پایا، حوض چکتے اٹھتے رکھیا تے قافلہ ٹر پیا۔
امی فرماندیاں نے اندھیرا چھا گیا، میں واپس آئی تے میں پڑھیا انا للہ، ایک ہی بنے قافلہ نکل گیا ہے، اور میں اگر دوڑا بھی تے پیچھے نہیں جا سکتی۔ اللہ اکبر کبیرہ، اوتے چادر اوڑی تے لیٹ جاندیاں نے۔ حضرت صفوان بن معطل رضی اللہ تعالی عنہ، انہاں دی ڈیوٹی اس کام تے سی، قافلے دے مگر رہندے سن، اگر کوئی شے گردی رہ جاندی نال لے کے آیا کردے سن۔ اے آئے نے انہاں ویکھے آئے کہ اے تا مومنہ دی ماں عائشہ لیٹی ہوئی ہے تے پڑھ دے نے انا للہ و انا الیہ راجعون۔ امی فرما دیا نے جدو صفوان نے انا للہ پڑھیا مینوں جاگ آ گئی، میں چادر چہرے تے لئی، صفوان نے اٹھ بٹھایا تے میں اٹھ تے بیٹھ جانی ہاں۔ صفوان رسا پکڑے مہاری پکڑی اگے اگے جا رہے نے۔ اللہ دی قسمیں نہ صفوان نے میرے نال گل کیتی ہے تے نہ میں صفوان نال گل کیتی ہے، حتیٰ کہ جدو قافلے نال اسی آ کے رل گئے ہاں، اس قافلے اندر منافقین وی نے۔ منافقاں دا سردار عبداللہ بن ابی بن سلول ہے کہ جیڑا ہر لمحے کوشش کردا رہندا ہے کوئی نہ کوئی مینوں اشارہ ملے، موقع ملے۔ ایک وقت او وی سی جدو پیغمبر دے منبر دا پایا پکڑ کے خطبہ جمعۃ المبارکہ سندا سی، باہر گلی اندر جا کے آندا سی او جیڑی مال غنیمت چوں چادر چوری ہوئی ہے او دا چور کوئی اور نہیں پیغمبر۔ او ہے نبی نے چادر رکھ، نعوذ باللہ من ذالک، موقع پایا اینو اشارہ مل گیا تے کہنے لگا نعوذ باللہ من ذالک، ہزار واری نہیں، ہزار وار نہیں، لکھاں کروڑا ہزار واری آندا ہے اگر عائشہ اینی چنگی ہوندی تے پیچھے کیوں رہی؟ حتیٰ کہ اور بھی کئی گلاں کر گئے تے امی آندیاں نے سفر تو واپسی آئی، مینوں بخار چڑھ گیا، گھر اندر میں آ کے لیٹ گئی تے مینوں انج لگدا ہے کہ میرے نبی دیاں محبتاں او محبتاں نہیں رہیاں، سلوک او سلوک نہیں رہے۔ آپ دروازے تے آندے نے بیماراں دا کی حال ہے، میرا نام تک لینا پسند نہیں فرما رہے، بیماراں دا کی حال ہے تے میں آنیاں بیمار ٹھیک نے، ٹھیک ہو جان گے۔ چند دن ایویں ہی گزر گئے نے کہ پاک پیغمبر محبتاں دے انداز بالکل تبدیل ہو چکے نے تے میں آکھیا سونےو اگر تسی مینوں اجازت دیو تے میں اپنی امی دے گھر ٹر جانی ہاں، میں اپنے ابو دے کول چلی جانی ہاں۔ میرے دل اندر اے سی کہ پیغمبر کدے بھی مینوں اجازت نہیں دین گے تے آپ فرماندے نے عائشہ چلی جا، کی فرمایا عائشہ چلی جا، غلام نال لیا تے میں اپنی امی دے گھر اندر پہنچ جانی ہاں۔ امی ام رومان اگے آئیاں، سینے نال لایا تے میریاں سسکیاں بلند ہو جاندیاں نے، چیخاں تے ہاواں نکل جاندیاں نے تے میں کیا نہیں امی پتہ ہی لوگاں دے اندر کیڑی گل مشہور ہو چکی ہے۔ امی ام رومان فرماندیاں نے ہاں بیٹی مینوں پتہ ہے، آیا کہ میرے ابو نو بھی پتہ ہے، ہاں بیٹی تیرے ابو تک بھی گل پہنچی ہے۔ امی ذرا اے تے دسو نا آیا کہ پیغمبر نو بھی پتہ ہے تے امی آندی ہے ہاں محمد نو بھی پتہ ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تے رات رون اندر گزار رہیاں نے، دن رون اندر گزار رہیاں نے، بخار دن با دن زیادہ ہوندا جا رہے ہیں۔ اللہ اکبر کبیرہ تے آندیاں نے امی ابو تسی جاؤ نا، جا کے میری پاک دامنی دی گواہی ذرا دیو نا تے جناب
صدیق تے ام رومان فرماندیاں نے بیٹی اے تہاڈا فیصلہ ہے، عائشہ تے محمد دا فیصلہ ہے، ساڈا اے دے اندر کوئی حصہ نہیں۔ اللہ اللہ گوانڈیاں دی ایک بی بی آئی ہے تے آ کے اونے بھی رونا شروع فرما دیتا ہے۔ چل دیاں ابو مستہ دی بیگم ام مستہ جاندیاں نے، رات دی تاریکی ہے تے اس طرح کر کے باہر قضائے حاجت واسطے جا رہی نے۔ ام مستہ نو ٹھڈا دے تے آندیے اوے ابو مستہ تیرا بھیڑا غرق ہو جائے تو مینوں کنا پریشانیاں اندر پا چھڑے آئی۔ امی عائشہ فرما دیاں نے نی ام مستہ ابو مستہ تے بڑا پیارا صحابی ہے تو او دے بارے گلاں کیوں کر رہی ہیں؟ ابو مستہ دے بارے ام مستہ کہندیاں نے عائشہ تینوں پتہ نہیں کہ ابو مستہ نے کیڑیاں کیڑیاں گلاں مدینے اندر پھیلائیاں نے۔ اللہ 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 امی عائشہ فرماندیاں نے قضائے حاجت بھول گئی، میں اوتھوں ہی واپس آ گئی ہاں، گھر اندر لیٹ گئی، دن رات غم پریشانی دا عالم ہے۔ آخر کار اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تشریف لے آئے تے فرمایا عائشہ اگر تیرے اندر کوئی غلطی ہے تے سانو دس دے، کوئی غلطی ہے؟ کون پیغمبر ہے، کون نبی ہے جنہ دے اوپر آسمان تو وحی آندی؟ عائشہ اگر تیرے اندر کوئی خامی ہے، کوئی غلطی ہے تے کوئی عیب ہے سانو دس دے، اسی اللہ کولو معافیاں مانگ لینے ہاں، تے جے تسی پاک ہو تاویں دس دیو۔ فرمایا سونیا جے میں آکھاں پاک ہاں تے تسی مننا نہیں، تے جے میں آکھاں میں غلطی تے ہاں تے او تا تسی پہلا ہی منی بیٹھے ہو۔ فرما دیا نے فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون۔ آدھیاں نے سونیا میرا معاملہ یوسف دے ابو ورگائے، نام تک بھول گئیاں کہ انہاں دا نام حضرت یعقوب علیہ السلام ہے۔ غم دا اے عالم تے کیفیت ہے۔ آدھیاں نے ہن اللہ دے کولو مدداں مانگنیاں تے ایسے عالم جی بیٹھیاں نے، محبوب علیہ السلام تے پسینہ شروع ہو گیا، متھے تے پسینہ شروع ہو گیا تے آپ دا جسم مبارک وزنی ہو گیا تے ام رومان فرمان لگیاں عائشہ خاموش ہو جا، نہ رو، لگدا انجے کہ اللہ دی طرفوں قرآن دا نزول شروع ہو گیا ہے، ہن فیصلے دا نزول شروع ہو گیا ہے۔ تے میرے نبی فرماندے نے عائشہ خوش ہو جا، اللہ فرما رہے نے عائشہ سچی ہے، ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا فی الدنیا والآخرہ ولہم عذاب عظیم۔ فرمایا جیڑے پاک دامن بھولیاں پالیاں غافلات مومنات پاک دامن عورتاں تے تبا لاندے نے تہمت لاندے نے، انہاں تے اللہ دی دنیا تے وی لعنت تے قیامت دے میدان اندر بھی لعنت تے انہاں واسطے سخت ترین عذاب۔ فرمایا لا تحسبوه شرا لکم بل هو خیر لکم۔ فرمایا ابو بکر دے گھر والیو اینو اس واقعے نو اپنے واسطے برا محسوس نہ کریا جے، بل هو شر لکم بلکہ اے دے اندر تواڈے واسطے خیر ہے۔ میں رب نے سورۃ النور دا ایک مکمل رکوع زمین تے نازل کر دیتا ہے، قیامت والے دن تک عائشہ دی پاک دامنی واسطے قرآن دا ایک رکوع رضی اللہ تعالی عنہ۔ امی عائشہ صدیقہ 17 رمضان رات دی تاریکی تہجد دی نماز دا ٹائم ہے تے آپ بیمار ہوئیاں، چند دن بیمار رہیاں، رات نو فوت ہو گئیاں۔ تاریخاں والے لکھ دے نے مدینہ پاک اندر انج سی جویں عید دا دن ہوندا ہے، ہویا کہ اینا رش رات دی تاریکی اندر، رات دی تاریکی دے اندر عورتاں نے جنازہ پڑھیا، مدینہ پاک اندر مرداں نے جنازہ پڑھیا۔ حاکم وقت جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ انہوں نے جنازہ پڑھایا امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دا 17 رمضان
تے امی جان اپنی قبر مبارک اندر بقی قبرستان دے اندر مدفون نے. دعا ہے کہ رب العالمین امی دی عظمت نو ہر وقت سلام کرنے دی توفیق عطا فرمائے. ہر مسلمان جڑا اردو جاندا ہے قرآن پڑھے ہے اونوں سورۃ النور دا اے رکوع اے دا معنی اے دا مفہوم اے دی تشریح لازمی جاننا او دے اوپر فرض ہے فرض ہے فرض ہے تاکہ امی دے بارے کوئی بھی گستاخی کر دے تے انہوں منہ توڑ جواب دے سکے کہ اللہ نے قرآن نازل فرمایا ہے فسبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.